میں خطاب واسطے دعوت دینا ساڈے آئے ہوئے معزز مہمان محقق اسلام مناظر اسلام بڑے ہی پیارے انداز دے نال سنان والے رب دا قرآن جناب محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اج دے دن میں تواڈے واسطے تواڈے دین نو مکمل کر دیتا ہے اور اپنی نعمت میں تواڈے تے پوری کر دیتی ہے، تواڈے واسطے پسند کیتا تے دین اسلام نو کیتا ہے۔ معزز سامعین حضرات، دین دا معنی ہے قانون اصول۔ رب العالمین نو قیامت تک جتنے بھی قوانین اپنے بندیاں واسطے پسند سن، ان قوانین نو قرآن اور حدیث پاک دی صورت اندر اللہ نے اپنے محبوب نبی تے نازل فرما دیتے اور آخر تے لگا دیتی مور کہ دین مکمل ہو گیا ہے اور یہ دین قیامت تک واسطے وے اور عالمگیر ہے۔ کسے نوے قانون، نویں طریقے، نئی چیز دی یہ اندر داخل کرن دی گنجائش نہیں۔ اگر یہ اندر کوئی چیز نئی داخل کرے گا او دا نام دین نہیں ہوئے گا، او دا نام نبی رحمت علیہ السلام نے دسے ہے، او دا نام ہوئے گا بدعت۔ بدعت خود بھی بری چیز ہے اور برائیاں پھیلاندی ہے۔ سب تو بری اے اپنی شکل و صورت نیکی دی بناندی ہے۔ بدعت برائی دی شکل وچ نہیں آندی، ہے برائی لیکن نیکی دی شکل وچ آ کے لوکاں نو دھوکھا دیندی ہے برائی شکل نیکی دی۔ نبی رحمت علیہ السلام نے ارشاد فرمایا، میں صحیح مسلم اور سنن نسائی دی عبارت میں لا کے پڑھ لگا، فرمایا ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔
نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا لوگو ساریاں کلاماں تو بہتر کلام اللہ دی کتاب ہے اور ساریاں طریقیاں تو بہتر طریقہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دائے تیر اگے میرے آقا فرماندے نے شر الامور محدثاتھا فرمایا دین دے اندر جو نواں کام میں اے شرارت دین وچ نواں کام شرارت میں تے نہیں کہہ رہا نبی پاک دی حدیث ہے صحیح مسلم دی فرمایا دین دے اندر نواں کم جڑا شرارت تے ہر دین وچ ہر نواں کم بدعت تے ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی دا ٹکانا جہنم ہے وعید فرما دیتی تے مولانا ترجمانی کر دینے فرمان دینے بہتر ہر بہتر تھی بہتر راہ محمد والا مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا بدعت او جو بعد نبی دے نمی بناوٹ آئی ہر کم نواں ہے بدعت ہر بدعت گمراہی جس نے بدعت دا کم پھڑیا وچ گمراہی وڑیا وچ گمراہی جو بھی وڑیا دوزخ اندر سڑیا بدعت حضرات ان باترہ توجہ فرمان دینا آجے اسی جس ویلے لوکاں دی ذہن سازی کرنے یا قرآن تے حدیث دے مطابق لوکو دین دے اندر نمکم کرنا بدعت دے بڑے بڑے نقصان نے بدعت آپ شرارت تے لوکاں نو نقصان دین دیئے فائدہ نہیں دین دی بدعت پھر کئی مس گائیڈ کرنے والے لوکاں نو مس گائیڈ کر دینے کہندے نے ویکھو جی اے سانو کہندے نے تسی دین اندر نویں کم کر دے ہو دین دے اندر تساں کلاں دا ختم نواں کم لے آندا دین دے اندر تساں تیجے دا ختم نواں کم لے آندا 10ویں دا ختم نواں کم لے آندا 40ویں دا ختم نواں کم لے آندا ورس نواں کم دین وے لے آندا پکی قبر دین وے نواں کم لے آندا جشن میلاد جلوس میلاد تے عید میلاد اے دین وے نواں کم لے آندا لو جی اسی اگر نویں لے ہونے ہاں تے اے بھی تے نویں کر دینے نا کیا نبی پاک علیہ السلام نے سپیکر اندر تقریر کیتی ہے نہیں کیتی اے بھی تے نواں کام دینا اے نواں کرم تے جائے دے اسی کریے تے نہ جائے دے نبی پاک علیہ السلام کاراں تے بساں تے موٹر سائیکلاں تے نہیں بیٹھے اے موٹر سائیکل تے کاراں بساں تے سفر کر دینے اے بھی تے نواں کام دے نبی پاک نے مسجد دا محراب نہیں بنایا اے محراب بنا دینے اے بھی تے نواں کام نے نبی پاک نے مسجد دا مینار نہیں بنایا اے مینار بنا دینے اے بھی تے نواں کام نے نبی پاک دے زمانے ویر قرآن تے سیرہ زبرانی لگیاں اے بعد وے لگیاں نے اے بھی تے نواں کام نے اس طرح دیاں گلاں کر کے لوگاں نو مس گائیڈ کر رہے ہیں اس طرح دیاں گلاں کر کے بدعت تے تیار کر رہے ہیں دو میرے بھائیو ادھر تحمل دے نال سمجھن دی کوشش کرے آجے پہلا آگیا سپیکر سب تو پہلے تے بدعت دی پہچان کریے بدعت ہے کی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے صحیح مسلم بخاری فرمایا من احدث فی امرنا
ਹਾਜ਼ਾ ਮਾ ਲਈਸਾ ਮਿਨਹੁ ਫਹੁਵ ਰੱਦੁਨ। ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਕੋ ਐਸਾ ਨਵਾਂ ਕੰਮ ਜਿਹੜਾ ਪਹਿਲਾਂ ਸਾਬਿਤ ਨਹੀਂ, ਨਾ ਕੁਰਾਨ ਚੋਂ ਸਾਬਿਤ, ਨਾ ਹਦੀਸ ਚੋਂ ਸਾਬਿਤ, ਨਾ ਸਹਾਬਾ ਤੋਂ ਸਾਬਿਤ, ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਐਸਾ ਨਵਾਂ ਕੰਮ ਜਿਹੜਾ ਪਹਿਲਾਂ ਸਾਬਤ ਨਹੀਂ, ਮੁੱਢੋਂ ਛੁੱਡੋਂ ਨਵਾਂ। ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਐਸਾ ਨਵਾਂ ਕੰਮ ਹੈ ਉਹ ਮਰਦੂਦ ਹੈ, ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਨਵਾਂ, ਅੰਦਰ ਅੰਦਰ दीन दे अंदर कोई नवा काम है ओ मरदूद है, मकबूल नहीं। नबी पाक अलैहिस्सलाम दी हदीस पाक तो पता चल गया कि बिदत किनू कहंदे ने। दीन दे अंदर नवे कम करन नू बिदत कहंदे ने, दीन दे अंदर नवा कम करन नू बिदत कहंदे ने। हजरात दीन दे अंदर नवा कम बिदत है। अगर कोई बंदा दीन तो बाहर दुनियादारी विच नवे नवे काम करदा वो बिदत नहीं, क्योंकि इथे लफज है फी अमरे ना, हमारे दीन में, दीन दे विच नवा काम करना बिदअत है। लेकिन दीन तो बाहर नवे नवे काम करने जड़े बिदत नहीं वो जायज़ ने। मैं यदि मिसाल तुहाडे सामने इस तरह पेश कर देना वा, आ मुंजियां वड्डियां जा रही ने, कटाइयां हो रही ने मुंजियां दियां। जदों मुंजियां लाइयां सन, जदों मुंजियां लाइयां ने पनीरी पट्टन वाले पट्टी, कद्दू कर दिता गया पैलियां अंदर, लाबे हुण लाभ पे लांदे ने। जिस वेले लाबियां लाभ ला लई ते पनीरी ला लईए ते हुण कुछ दिन गुजरे ने, मुंजी ने जड़ फड़ी। जिमीदार इस तरह ना वट बन्ने फिर रहे है, वट बन्ने वेख रहा मेरी मुंजी ने जड़ फड़ लई है, टुर पई है। लेकिन आ मुंजी ते मैं लवाई है, इहदे विच कोई चीज़ां अपने आप भी उग पईयां ने, बाद विच, उस टाइम नहीं, बाद विच। और जड़ियां बूटियां उगदियां ना बाद विच, एडियां ढीठ ते उतरियां बूटियां हुंदियां ने, ये बाद विच उग के असल फसल तो सिर तां कढ़ जांदियां ने। और एडियां उतरियां बूटियां ने, इन्हां दी चमक भी असल फसल तो बहुती हुंदी है। इन्नी तुहाडी मुंजी नहीं चमकदी जिन्ना डीला चमकदा। कोई गल दी समझ आ रही है कि नहीं? ये जड़ियां हुंदियां ना बित्तां दियां सेवियां, चमक बड़ी हुंदी है। बित्त दी खीर विच बड़ी चमक ते दमक हुंदी है, ज़ायका ही बड़ा हुंदा है। अल्लाहु अकबर। हज़रात ज़रा हुण बात ते तवज्जो फरमांदे ना आजे, बात ते तवज्जो मेरे आ दोस्तां ते वीरां। मैं अर्ज करन लगा कि फसल दे अंदर बूटियां उगन लग पईयां। वेंदियां वेंदियां बूटियां ने घेरा पा लिया है। जिमीदार कहंदा कि सत्तोकियां दे विचों को मजदूर बंदे लभो, मेरी पैली विच वड़ जाण, मैं दिहाड़ी देवांगा पूरी। ऐ जिन्नी मुंजी विच डीला उगया अपने आप बाद अंदर, कोई उगी है, नड़ू उगया है, सवांक उगया, नू पुट के ते बाहर सुट दिओ। ते विचों कई पेटू बोलदे ने जिन्हां नू मालक दी फसल नाल कोई गरज नहीं। दीन उजड़दा पिया उजड़े, साडा ढिड सलामत रहे। ओ बोल पे चोरी गल करन वाली कर, वे किड्डे सोहणे पट्ठे होण दे, माल दे मूँह पैणगे। ते फसल वाला कहंदा इहो जे पट्ठे पैणो दोज़ख अंदर, ਜਿਹੜੇ ਪੱਠੇ ਮੇਰੀ ਫਸਲ ਲਈ ਜਾਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਤੇ ਕੱਢ ਕੇ ਸੁੱਟਾਂਗਾ ਬਾਹਰ। ਹੁਣ ਉਹਨਾਂ ਦਾ ਇਰਾਦਾ ਹੈ ਕਿ ਰਹਿਣ ਦੇਵੇ, ਰਹਿਣ ਦੇ, ਪੱਠੇ ਬਣਨਗੇ, ਮਾਲ ਨੂੰ ਪਾਵਾਂਗੇ ਮੁਫਤ ਬਰੀ ਦੇ। अल्लाहु अकबर। लेकिन जड़ा मालिक है वो कहता नहीं नहीं, मालिक ने दिहाड़ी दर बंदे ला दिते ने, उन्होंने नड़ू कुई ते सवांग सारा कट के ते बाहर सुटे आए। सुट दिया और नाम पता है की रखे, आ जिन्ना गंद ना चुक के बाहर सुटो। मालक दी नज़र अंदर ओ डीला भी गंद है जड़ा फसल दे विच चुगे। मालक दी नज़र अंदर ओ कुई भी गंद है, ओ स्वांक भी गंद है, ओ नड़ू भी गंद है। मालक दी नज़र अंदर बिद्दत दी खीर भी गंद है, बिद्दत दी सेवियां भी
گند ہے اس مالک دی نظر اندر بدت دے جناب چوریاں قورمے ایک گند ہے ہن مالک نے نام رکھے ہیں گند پیٹوਆਂ نے نام رکھ لیا پٹھے کو گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں مالک دی نظر اندر گند ہے پٹھے ہی نے ہے پٹھے ہی نے ہے سیویاں ہی نے بدت تو ہٹ کے پکاؤ گے بڑیاں ہی پیاریاں پر جدو بدت دے طور تے آن گیاں میرے مالک دی نظر اندر گند نے سمجھ آ رہی ہے کہ نہیں اللہ کرے تھے آجے حضرات را ہن بات توجہ کر دے ڈایا جے مالک جڑا فصل دا مالک ہے وہ کہندا ہے گند نو چوک کے تے باہر کڈ دیو ہن گند نو چوک کے مزدوراں نے باہر کڈ دیتا ہے کڈ دے پہلی صاف کر دے وٹ بننے تے آ گئے ہن وٹ تے بھی ڈیلا ہو گیا ہے وٹ تے بھی نڑو گیا ہے وٹ تے بھی گھاہ ہو گیا تڑاں والا انہاں تھانا زور لایا چونکہ تھے وٹ سی زمین سخت ہے پٹیا نہیں ڈاریا اینا کیا کئی لیا کئی نال کھوتر نے کھوتر کہتے اینو کر دینے مالک دی نظر پہ گی ایک ہی کر رہے ہو اے آپ ہی تساں کیا ہے نڑو کٹ دے ہو کہاں کٹ دے ہو سوانگ کٹ دے ہو ڈیلاں کٹ دے ہو انہیں کیا بھائی میں تو انہوں کیا فصل دے وچوں کڈو فصل دے وچ اگے گا فصل نو دے وے گا نقصان جدو فصل تو باہر وٹ بنے اگے گا پھر نہیں پٹنا پھر دے وے گا فائدہ کو گل دی سمجھ آ رہی دے دین دے وچ کوئی نواں کم ہوئے اور دین نو دیندا نقصان جدو دین تو باہر وٹ بننے دے ہوئے اور دین نو نقصان نہیں فائدہ دیندا ہے سپیکر دین دے وچ نہیں سپیکر باہر وٹ بننے دے ہوئے پتہ نہیں تو انہوں سمجھ آئی ہے کہ نہیں کیونکہ جے سپیکر ہوئے دین دے وچ پھر تے میں بھی فتوہ لاواں گا دوجا بھی فتوہ لاوے گا مولانا محمد امین حیدری صاحب تساں جمعہ جڑا کا سلیڈ بند ہوئی ہے تساں پچھلا جمعہ یا فلاں جمعہ سپیکر تو بغیر پڑھایا تہاڈا جمعہ ہی نہیں ہویا جے سپیکر دین دے وچ ہوندا لیکن نہیں مولانا حیدری صاحب کہن گے سپیکر دین دے اندر نہیں سپیکر دے پڑھا لو تے ٹھیک ہے فائدہ ہے یہ تے سہولت ہے دنیا دی اگر سپیکر تو بغیر بھی پڑھاو گے تے جائے دے کیونکہ لاؤڈ سپیکر دین دے اندر نہیں یہ تے دین دے واسطے وے پتہ چلیا کہ سپیکر وٹ بننے تے وے جے اگر دین دے اندر ہے تے دلیل دے دیتی جائے اس واسطے دا کو حرج نہیں دوجے نمبر تے آ گیا کہ نبی کاراں تے نہیں بیٹھے تسی کاراں تے بیندے ہو رب العالمین نے قرآن پاک اندر بیان کر دیتا سورہ النحل 14واں پارا فرمایا والخیل والبغال والحمیر لترکبوہا وزینتا ویخلق ما لا تعلمون رب العالمین فرما دے نے گھوڑے تے کھچر دے گدے اللہ نے توڑی سواری دے واسطے پیدا کر دیتے نے اور کئی سواریاں اللہ او پیدا کرے گا جڑیاں تسی جان دے ہی نہیں نبی پاک علیہ السلام دے زمان مبارک دے اندر جدوں قرآن دا نزول ہو رہا ہے اس وقت دے صحابہ کرام تے اس ویلے دے سارے لوکی نویاں سواریاں نو نہیں سمجھان دے کے سائیکل کیے موٹر سائیکل کیے کار تے بس ٹرک تے جہاز کیے یہ نویاں سواریاں نے اس ویلے سواری گھوڑا کھچر گدا اونٹے یہ سواریاں نے اللہ سونیاں جڑیاں نویاں سواریاں آن گیاں انہاں نو کرنا کیے فرمایا لے ترکبوہا انہاں تے سواری کرنی ہے ان کار بدت کیویں ہو گئی اللہ نے قرآن پاک وچ آپ کیا دیتا ہے جڑیاں نویاں سواریاں آن گیاں او دے تے تساں سواری کرنی ہے میرے خیال تو انہوں سمجھ نہیں آئی جدو قرآن کہہ رہے نویاں سواریاں تے کی کرنے تے جدی اللہ اجازت دے قرآن چو بدت ہے بولو او نواں کام ہے
یہ تے اللہ آپ ہی اجازت دے رہے ہیں۔ اس واسطے پتا چلیا کہ اے سواریاں وغیرہ جڑیاں نے دین دے اندر نواں کام ہے، دین دے اندر نواں کام نہیں بلکہ تے دین تو باہر نے، دین دے اندر نہیں۔ یہ دی اجازت تے اللہ نے قرآن پاک دی اندر دے دیتی ہے۔ تیسری بات آ گئی، دیکھو جی مسجد دا محراب نبی پاک نے نہیں بنایا، اے بھی تے بدعت نعوذ باللہ۔ حالانکہ قرآن پاک دی اندر اللہ نے بیان کر دیتا ہے، حضرت زکریا علیہ السلام اللہ تو پتر منگ دیا، بڑھاپا آ گیا ہے، بڑھاپے دے اندر فرشتے بشارت دین آئے نے، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ رب العالمین فرما دینے حضرت زکریا علیہ السلام محراب دے اندر کھڑے نماز پہ پڑھ دینے، فرشتیاں نے بیٹے دی بشارت سنا دیتی ہے۔ محراب دا ذکر تے اللہ نے قرآن ور کیتا ہے تے بدعت کی ہے۔ من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ بدعت ہووے جڑی دین دے اندر کوئی ایسا نواں کم ہووے جڑا پہلا نہ قرآن تو ثابت ہے، نہ حدیث تو ثابت ہے، نہ خلفائے راشدہ تو ثابت ہے، تے محراب تے اللہ دے قرآن جو ثابت ہو رہا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ انہاں نے اپنے دور خلافت دے اندر مسجداں بنوائیاں نے، انہاں نے مسجد دا محراب ایک نہیں تین تین بنائے، ایک نہیں تین تین، ایک وڈا محراب نال چھوٹی محرابی سجے، ادھر چھوٹی محرابی کھبے، اور او محرابیاں دا باہر دروازہ نہیں سی ہوندا، ایتھے دروازہ ہے محراب دے وچ، اے محرابیاں نے۔ ایڑی دیوار آ رہی ہے نا بڑے محراب دی، انہوں تھوڑا اگے ٹیڑھا کر دیتا جاندہ۔ ان مقرر خطیب جمعہ پڑھا رہا، خطاب کر رہا، جدوں جمعہ پڑھاندا تے دیوار اگے آ جاندی ہے، او دی آواز دیوار دے نہ ٹکراندی ہے، ٹکرا کے محرابیاں دے اندر جا کے گھم کے تے آواز ودی ہے، سپیکر دا کم دیندی ہے۔ ٹکنیک سی۔ آج بھی ویکھ لو نا، آ کوئی پتیلا جھجر نما کوئی بھی بند برتن نا منہ ویچو دے چ رکھ کے نا اپنا منہ تے آواز دے آ جے، ویکھیا جے تہاڈی آواز ودی ہے کہ نہیں۔ آڑے اُتے ہارن لگے نے گلاسیاں نے نا، یونٹ جو آواز او دے وچ جاندی ہے گھم کے ودی ہے، بند چیز اندر آواز دئیے گھم کے ودی، اے ٹکنیک سی۔ کیا حضرت عمر دے وقت اندر انہاں بدعت کی تھی؟ محراب بدعت نہیں ہے، ثابت شریعت جو۔ چوتھی بات آ گئی، دیکھو جی بات ہے کہ مینار اللہ دے رسول نے نہیں بنائے، اے بنا دے نے، اے بھی تے نواں کام میں۔ حالانکہ صحیح مسلم تے مسند احمد دے وچ آندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے، آپ فرما دے نے لوگوں قربے کے آمد حضرت عیسیٰ علیہ السلام جدو آسمانہ تو زندہ آن گئے، حضرت عیسیٰ پیغمبر مسجد اقصی دے مشرقی سفید مینار تے اترن گئے، نبی پاک نے مینار دی خبر دے دیتی ہے۔ اگر بدعت ہوندا تے نبی پاک نے روک دینا سی کہ مینار بدعت نہ بنایا جے، مینار تے میرے پیغمبر دی حدیث نے وچوں ثابت ہو گیا ہے۔ پتہ چلیا مینار بھی بدعت نہیں۔ ریا مسئلہ پنجواں کہ قرآن پاک دیاں زیراں زبراں بعد اندر، اے بھی جھوٹ ہے۔ جدوں قرآن پاک دے لفظ اترے نے زیرہ زبرہ بھی نال ہی اتریاں۔ دیکھو نا جبریل علیہ السلام آئے، پہلی وحی لے کے اقرا بسم ربک الذی خلق، دسو زیرہ زبرہ پڑھیاں گئیاں نے کہ نہیں؟ بولو پڑھیاں گئیاں نے نا، تے جنہوں بہتا چاہے سانو ایک کہتی زیرہ زبرہ تو بغیر پڑھ کے بخا دے۔ قرآن پاک اسمان تو لکھیا نازل نہیں ہویا، جبریل اپنے رب تو لے کے آئے، نبی پاک دے سامنے پڑھیا، میرے نبی نے سنیا،
یاد کیتا صحابہ دے سامنے پڑھ کے سنایا صحابہ نے لکھ لیا تے جمیں پڑھیا جمیں سنایا جمیں سنیا زیرہ زبران نال ہی نے رہا مسئلہ لکھن دا حضرات اور باترہ توجہ کرے آجے کہ عرب لوکی نے انہاں دی زبان مادری ہے انہاں نو زیرہ زبران دی لوڑ ہی نہیں ہن ویکھو نا ساڈی قومی زبان اردو ہے ساڈے سامنے مولانا محمد امین حیدری صاحب اسٹیج پر تشریف فرما ہیں ہن میں اردو بولن دیا زیرہ زبرہ پڑھیاں جا رہی ہیں کہ نہیں تے میں جملہ تو لکھ کے زیرہ زبرہ تو بغیر دیاں پڑھ لو گے کہ نہیں ساڑھی زبان ہے تے عرب دی زبان ہے عربی انہاں ضرورت ہی نہیں زیرہ زبران دی یہ ساڑھے واسطے تے کوئی گل نہیں بھائی تو انہوں چنگیاں نہیں لگ دیاں تسی بغیر زیرہ زبران تو پڑھ لو نہ لکھو یہ تے سہولت ہے حضرات اگر کوئی بندہ زیرہ زبرانو بدت کہندہ ہے وہ بڑا بندہ گمراہ ہے کیونکہ یہ تے اسمان تو جبریل لے کے آئے نے جڑی چیز اسمان تو جبریل لے کے آئے میرے پیغمبر نے پڑھی نبی پاک نے سنائی وہ بدت کے میں ہو گئی تو انو کئیاں لوکانو بدت دی تعریف دا نہیں پتہ پہچان کرو من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد بدت کی ہے جڑا ساڑھے دین دے اندر کوئی ایسا نواں کام کرے جڑا پہلا نہ قرآن تو ثابت نہ حدیث تو ثابت نہ صحابہ تو ثابت او جے بدت جویں جشن میلاد ہے جشن میلاد ہے محفل میلاد ہے عید میلاد ہے جلوس میلاد ہے اے چارے دیاں چارے چیزاں نہ اللہ دے قرآن دے وچوں ثابت نے نہ اے چارے دیاں چارے چیزاں حدیث دے وچوں ثابت نے نہ صحابہ تو ثابت نے اے بالکل مٹو شٹو مٹ تو ہی نویاں چیزاں نے اور دین تو باہر نہیں دین دے اندر نے باقاعدہ ثواب بیان کیتا جاندا ہے جڑا جلوس شامل ہوئے گا جشن منائے گا لیٹاں لائے گا چنڈیاں لائے گا اینا ثواب ملے گا ثواب بیان کیتا جاندہ ہے ثواب حضرات میرے دوستہ تے ویرہ میں عرض کر دیتا اے چیزاں کی نے عرض کر رہے ہیں اے دین دے اندر نوے کم نے بدت نے دین دے اندر نواں کم کرنا بدت ہے دین تو باہر دنیا دے واسطے کوئی نواں کر لوے تے بدت نہیں ہو جائے دے حضرات ان باتنا توجہ کر دینا آجے جدوں سی لوکاں نو یہ گل سمجھانے ہیں قرآن و سنت دے دلائل دے کے پھر مس گائیڈ کر دینے جی نہیں چلو ٹھیک ہے من لینے پر بدتیاں بھی تے دو قسمانے نا ایک بدت حسنہ ایک بدت سیئہ ایک بدت حسنت دوسری بدت سیئہ آئے لو جی بری بدت نہیں کرنی چاہی دی چنگی بدت کر لینی چاہی دی ہے جنہیں جال حق دے اندر مولانا مفتی احمد یار صاحب جڑے گجرات والے ہوئے نے مفتی احمد یار نعیمی جڑے گجرات والے نے بریلوی مکتبہ فکر دے بہت بڑے مفتی نے اپنی کتاب جال حق اندر سخاوی صاحب دے فتح والے نہ لکھ دینے کی لکھ دینے کہندے نے ہاں سی مننے کہ جشن میلاد تے محفل میلاد دین وے نواں کام بدت لے کر بدت حسنہ ہے اور اے تے من لیا نا کہ بدت ہے جدوں من لیا بدت ہے پھر اگلی گل کولوں کر دیتی کہ بدت حسنہ ہے آئیے ذرا پوچھئے صحابہ کرام نو کیا بدت کو حسنہ بھی ہوندی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ المدخل الى السنن الکبرى للبہقی ایکو جلد اندر ہے وہ دے اندر صحیح سند دینا حسن سند دینا لے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان دینے کل بدعات ضلالہ کل بدعات ضلالہ ولو رآہا الناس حسنا فرمایا لوگو ہر بدعت گمرائی ہے اگرچہ لوگیوں نو حسنا کہن
ਸਿਆਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਕੋ ਅਗਰ ਕੋਈ ਬਿਦਤ ਨੂੰ ਹਸਨਾ ਕਹੇਗਾ ਕਿਸੇ ਕਹਿਣ ਦੇ ਨਾਲ ਬਿਦਤ ਹਸਨਾ ਨਹੀਂ ਹੋਏਗੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਕੁੱਲੋ ਬਿਦਅਤਿਨ ਜ਼ਲਾਲਾ, ਬਿਦਤ ਗੁਮਰਾਹੀ ਹੈ। ਦੀਨ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਨਵਾਂ ਕੰਮ ਹੈ ਭਾਵੇਂ ਉਹ ਕੁੱਲਾਂ ਦੇ ਖਤਮ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਤੀਜੇ ਦੇ ਖਤਮ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਦਸਵੇਂ ਦੇ ਖਤਮ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਬਰਸੀ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਸਾਲਾਨਾ ਖਤਮ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਜਨਾਬ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉਰਸ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਮੇਲੇ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਪੱਕੀ ਕਬਰ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਗੁੰਬਦ ਬਨਾਮ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੋਏ, ਜश्न मिलाद दे नाम ते होए, जलूस दे नाम ते होए, ईद मिलाद दे नाम ते होए, जेड़ा दीन अंदर नवा काम में बिदत है, हर बिदत गुमराही है। गुमराही करने वाले दा ठिकाना आमिना दे लाल ने जहन्नम दसे है। बिदत कदी हसना हो सकती, गुमराही है। नबी पाक कहन गुमराही, तुसी आखो हसना, शर्म नहीं आती नबी पाक की मुखालफत कर दिया। अल्लाह आप कहते ना कुल्लो बिदातिन जलाला, ते हवाला पता की देंदे ने हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला जी। इन्हां ने ना तरावियां दी जमात शुरू कराई। नबी पाक अलैहिस्सलाम ने तरावियां बाजमत पढ़ाइयां ने 3 रातां, 25वीं रात, 27वीं रात और 29वीं रात नबी अलैहिस्सलाम ने बाजमात क़याम रमज़ान कराया, यानी नमाज़ तरावी। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हाँ आपने 23वीं 25वीं 27वीं मेरे पैगंबर ने 3 रातां तरावियां पढ़ाइयां। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वेख्या सहाबा बड़ी कसीर तादाद में 29 नूं जमा हो गए ने। आपने जमात नहीं कराई, फरमाया मैं डर गया तुहाडे ते किते नमाज फर्ज ना हो जाए। जमात तो आपने रोकिया नहीं, उन्हें नहीं रोकया पे तुसी जमात ना कर, आप नहीं कराई कि फर्ज ना हो जाए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दुनिया ते रुखसत हो जाम तो बार हजरत अबू बकर दा जमाना चुके मुखसर है, लेकिन फितनियां ने बड़े मुंह खड़े कर लेने। इन्हां तो बाद हजरत अबू बकर हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह दा जमाना आया। हजरत उमर कहंदे ने नबी पाक ने ते जमात इस वास्ते छड्डी सी किते तुहाडे ते नमाज फर्ज ना हो जाए। ते हुण चूंकि वही दा नज़ूल नहीं, हुण वही नहीं उतरदी, हुण जिहड़ा फर्जीयत दा खतरा नहीं, लिहाजा असी हुण जमात नाल पढ़ांगे। हालांकि जमात हजरत उमर दे जमाने च पहला भी हुंदी सी, पर एक नहीं सी। 5-7 बंदे इधर करान डे ने, 5-7 इधर करान डे ने, 5-7 इधर करान डे ने। हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु इन्हां ने सारियां नूं इक्को जमात वे खड़िया कर दिता है। हजरत उमर ने वेख्या कि सारे इक्को जमात ना नमाज पे पढ़ते ने। आप फरमाते ने निअमल बिदअ, निअमल बिदअ। हुण एदा माना मौलवियां ने कर लिया जी, नेमा दा मान है हसना। हुण पूरे सहाबा चों किसे एक सहाबी दा दसो जिन्हें इस नेमा दा मन हसना क्या होवे, बिदत हसना अपने कोलों ही कर लिया। जे एदा माना बिदत हसना हुंदा ते हजरत अब्दुल्ला बिन उमर हजरत उमर दे सक्के पुत्र क्या मुखालफत कर दे? वो खुद कह रहे ने कुल्लु बिदअतिन ज़लाला वलौ रआहा अन्नासु हसना। हर बिदत गुमराही है, अगरचे लोग को हसना कहन। पता चलिया कि नेमा दा मना हसना नहीं, नेमा दा मना हसना नहीं, बिदअत। हुण तुसी कहोगे फिर माना की है? माना दसना। बिदअत दियां 2 किस्मां केड़ियां? एक बिदअत है लुगवी, एक बिदअत है शरई। लुगवी कहंदे ने बोलन विच लफज आना, बोलन विच। मसलन एक मस्जिद है 50 साल पुरानी है, नीवी हो गई है, जमात वालिया ने गिरा के दोबारा तमीर कर दी है अच्छी। तुसी जानते हो आ मस्जिद नवी बनाई जे? हाँ जी नवी बनाई है। हुण लफज नवी दा आ गया ना, हालांकि नवी नहीं, वो तो 50 साल पुरानी है। गल दी समझ आ रही है ना?
پرانی چیز دا اجرا کیتا جاوے او دے تے لفظ نیا آ جاندہ ہے بولن وچ لیکن جڑی بدت دا رد شریعت کر دی وہ کی ہے ایسی بدت جدا پہلا وجود نہیں تراویاں دا وجود نبی پاک نے 3 راتاں جماعت نہ پڑھائیاں نے جیڑا کم نبی پاک کرنو بدت ہو سکتا نہیں یہ دے وجہ بولن لگیا لفظ آ گیا ہے کیونکہ عربی دا لفظ بدعت دا معنی نم ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرماندے نے نعم البدع اساں جڑیا چھڈی ہوئی جماعت سی تراویاں دی پھر شروع کران دیتی ہے تے بڑا اچھا کم کیتا ہے حضرات اے او مانا ہے جدے تو اینا لوکاں نے لغوی تو مراد لغوی بیان کر کے تے مراد شرعی بدعت لے لئیے حالانکہ شرعی بدعت دے اندر تے واضح لفظ آگے نے من احدث فی امرنا آزما لیسا منہو فہو رد جیڑا ساڑے دین دے اندر کوئی ایسا نواں کم کردہ ہے جیڑا پہلا قرآن تو ثابت نہیں حدیث تو ثابت نہیں صحابہ تو ثابت نہیں فرمایا او مردود مقبول نہیں آجے پراؤ بدت ہن بات نہ توجہ کرے آجے سب تو پہلے تو انہوں میں بدت دی پہچان کرائی ہے بدعت ہن میں دسن لگا بدت تو بچنا ہے کیونکہ بدت آپ بھی بری چیز تے کرن والے انوی تباہ کر دی ہے لو ہن میں 5 دلائل دین لگا ذرا دھیان کرنا سب تو پہلی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا شر الامور محدثاتها فرمایا دین دے اندر جڑے نویں کام نے او شرارت نے شرارت ہر سال سوشل میڈیا چیک کریا کرو ایتکاں دا بھی چیک کر لو کئی جگہ تے 12 ربیع الاول دن دیاں لڑائیاں شروع ہوئیاں اجے تک چلن رہیاں نے لڑائی کی ہے جلوس جا رہے ہیں بدعت دا جشن میلاد بدعت دا جلوس جا رہے ہیں اہل حدیثاں دی مسجد آئی ہے شرارتیاں نے جلوس روکے ہے کئیاں وٹے مارے کئیاں نعرے بازی کی تھی ادھروں بھی منڈے جذباتی ہوئے لڑائی ہوئی ہن لڑائی دا موڈ کی بنی آواز نہیں آئی لڑائی دا موڈ کی بنی پھر بدعت کی ہوئی شرارت آواز نہیں آئی بدعت کی ہوئی نبی پاک دی گل ٹھیک ہوئی کہ نا اللہ اکبر فرمایا کوئی شر الامور محدثاتها نبی پاک علیہ السلام فرماندے نے بدعت شرارت جتھے بھی بدعت آئے گی لڑائی جھگڑا ہو جائے گا چانس نے کتے نہ ہوئے تے اللہ دی رحمت ہوئے گی لیکن بدعت جڑی شرارت لڑائی دا موڈے دوجے نمبر تے دوسرا نقصان سنیا جے رب العالمین فرماندے نے الیوم اکملت لکم دینکم میں تہاڈے دین مکمل کر دیتا ہے یہ دے اندر کو مزید وعدے دی گنجائش گلاس پرے ہے شربت دا گلاس تساں پر دیتا ہے شربت دا اتوں آ گیا پھر پانی لگا گلاس میں داخل ہون شربت کہندا کوئی گنجائش نہیں ہوں میں فل ہاں پانی کہندا میں آن لگا شربت کہندا میں فل ہاں پانی کہتا میں آن لگا انہیں کہا نہ آئی نہیں ہے میرا دل کردہ تیرے ویچ داخل ہونا انہیں کہا نہ آئی میرا نقصان ہونا ہے انہیں کہا نہیں میں آنا ہی آنا ہے ہوں جدو پرے شربت دے گلاس میں پانی آئے گا شربت پانی آ رہا ہے شربت ویچوں جا رہا ہے شربت دا نقصان کر رہے ہیں کہ نہیں ہن آج ہے بدعت جدو دین اندر بدعت آندی ہے سنتاں دے ڈیرے کئیاں دے چکا دیندی ہے نہیں سمجھ آئی میں سمجھانا کیویں چکاندی ہے
مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سماعت فرمایا جے پہلا قرآن فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ رب العالمین فرماندے نے کہ اللہ بھی اپنے نبی تے درود بھیج دے، فرشتے بھی دعا کر دے نے، ایمان والیو تسی بھی سونے پیغمبر تے درود تے سلام بھیجو۔ تے نبی پاک دے کول پوچھیا گیا حضرت جی سلام دا پتہ تے سانو لگ گیا، السلام علیکہ ایھا النبی، سلام دا تے پتہ چل گیا، لیکن کیفا نصلی علیکہ یا رسول اللہ، حضرت جی دسو تواڈے تے درود کیویں پڑھیے؟ میرے پیغمبر نے پڑھ کے دسیا اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ اور پتہ چلیا کہ سنت درود آوے۔ میرے نبی نے کل صحابہ نے پوچھیا حضرت جی نمازاں میں کیڑا پڑھیے؟ نبی پاک نے ایہو دسیا۔ اور پتہ چلیا یہ درود ابراہیمی سنت ہے، اور پڑھو درود سنت، لیکن جس ویلے پڑھن دی واری آئی مولویاں نے لوکاں نو دے دیتا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ ہن اے جڑا نواں بناوٹی درود کڑیا بدعت سنت نہیں، بدعت اپنے کول بنایا۔ ہن جدوں لوکی اے پڑھن گے سنت چھڈن گے تے بدعت پڑھن گے نا۔ شربسی سونا شربسی عہدے کوثر دا ملنا، یہ درود پڑھیا درود ابراہیمی، لیکن جام پریا سی تے دے اندر بیتی بدعت آ گئی ہے۔ بدعت نے آ کے تے اینو سنت درود نو پیچھے ہٹا دیتا ہے، آپ جگہ مل لئیے۔ حضرات ان بات تے غور کر دے جایا جے، نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث پڑھ لگا صحیح ابن حبان ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا من فکر صاحب بدعت، جیڑا بندہ کسے بیتی دی عزت کردا ہے فقد آن علی حدم الاسلام، جن نے کسے بیتی دی عزت کیتی انہیں دین نو ٹان ویچو دی مدد کیتی ہے۔ جن نے کسے بیتی دی عزت کیتی، ہن خاص کر مثلا دنیا داری دے معاملے کو بیتی آ گیا، تواڈے نال رل کے انہیں زمین بیجی، چلو دنیا داری دے معاملے چ عزت کر لو، ٹھیک ہے کرو، اخلاق نہ پیش آؤ، لیکن جتھے بیتی بندہ تانوں بدعت والے پاسے ٹور دے، لو جی میں آیا جشن میلاد دے چاول لے کے آیا تے تسی ہے پھڑا دیو جی، ہے پھڑا دیو جی، ایویں من فکر صاحب بدعت، تسی دی عزت کرن دے ہو نہیں، صاف کہو حضرت یہ جشن بیتی ہے، بیتی جشن دے چاول لے کے آیا میں قبول کرنے، اور ضمیر زندہ کرو اپنا، چولا پیچھے ضمیر مردہ۔ اللہ اکبر۔ پھر کوئی آنکھ دینا ادرا توجہ فرما دے رہا جے میرے دوستاں تے ویراں میں بات عرض کر رہا ہاں، کوئی ہور بدعت کر دیندا مثال دے طور تے کلاں دے موقع تے رشتہ داری دا مسئلہ ہے، میں بھی گیا ہاں جی آخر رشتہ داری جو آئی تے پھر ویکھو ویکھی میں بھی تے ہاتھ چکنے شانا بیتی دی حوصلہ افزائی کرن دے ہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بیتی دی حوصلہ افزائی کردا ہے فرمایا فقد آن علی حدم الاسلام، او دین نو ٹان وچوں دی مدد کردا ہے۔ جیڑا بدعتی فنکشناں دے کھانے قبول کردا ہے، شرکت کردا ہے، او بدتیاں نرال کے کہندا چل تم ہی تکا مار میں بھی مارنا وا دین ٹہ جاوے۔ حدیث تو ثابت ہو گیا جیڑا دین اندر نویں کم کردا ہے دین نو ٹاندا ہے۔ مثال میں دی اس طرح دے ہاں، منجی دی گل ہون ڈئی سی پہلے، منجی دا ایک تیلا لایا،
ہن پتا جے نا جڑ پھڑن تو بعد جڑ کول ایسا نا اکھاں بندیاں نے جہدے چوں نالیاں نکلدیاں نے نالیاں تے پھر بوٹا بندا ہے جس ویلے نالی کڈن لگی ہے دوسری منجی دا بوٹا نالی کڈن لگا تے جلدی نہ ڈیلا آ کے اگ پیا نالی اوتھے ہی رہ گئی دوجے پاسوں نالی اگن لگی تے گھاہ اگ پیا نالی اوتھے رہ گئی تیجے پاسے کوہیں اگ پی نالی اوتھے رہ گئی چوتھے پاسے نڑو اگ پیا نالی اوتھے رہ گئی اور نالیاں اگنیاں سن تے نالیاں دی جگہ مل لئی ہے بوٹیاں نے تے دین سنتاں دا نام ہے سنتاں نے جتھے جگہ لینی سی اوتھے جگہ مل لئی ہے بتاں نے سنتاں پیچھے گئیاں بتاں اگے آ گئیاں آجے بتی بندہ دین نو ٹاندا ہے پائی گل دی سمجھ آ رہی رے آج دین نو ٹانا سنتا پیچھے رہ گئیاں بنتا آگے آ گئیاں حضرات اور سنت کی سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کلو پوچھیا جاندا ہے حضرت جی تسی سوموار دا روزہ کیوں رکھ دے ہو نبی پاک علیہ السلام فرماندے نے ولیدت فیہ میں ادھے اندر پیدا ہویا میں ادھا شکرانے دا روزہ رکھنا اور نبی پاک دی پیداش دی خوشی تے اے طریقے نہ منانی سی ہر سوموار دا روزہ رکھنا سی لیکن مولویاں نے روزے دا کسی نو نام لین دیتا ہی نہیں کسی نو دسیا ہی نہیں انہاں کہا نہیں سال بعد جشن منا لو شیعہ نے کیا سال بعد 10 دن پیٹ لو ساری عمر بخشے جاؤ گے انہاں کہا سال بعد جشن منا لو سارا سال بخشے گئے حضرات رب باتیں توجہ کر دے جایا جے اینی زیادتی قوم نال اتنی بددیانتی اللہ تو ڈر جو اللہ دے پیش ہونا جے لوکاں نو سچی بات دسو پوچھو اپنے مولویوں نے حدیث ہے کہ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر سوموار دا روزہ رکھیا کر دینے کیوں فرمایا ولیدت فیہ میں ادھے اندر پیدا ہویا ماں تے ادھے اندر میرے تے وحی دا آغاز ہویا نبی پاک نے شکرانے دا روزہ رکھیا ہن بات را توجہ فرما دے جایا جے عرض کر رہا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ایک اور میں حدیث تواڈے سامنے پڑھ لگا نبی پاک نے تے جڑا بندہ دین اندر نواں کم کردہ ہے نبی پاک علیہ السلام نے تے او دے تے لعنت پائی ہے کہ میں لعنت ذرا حدیث تے عرفان نوٹ کر دے جایا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لعن اللہ من لعن والدہ جڑا اپنے ابے تے لعنت پاندا ہے اللہ نے او دے تے لعنت پائی ہے ولعن اللہ من ذبح لغیر اللہ جڑا اللہ تو علاوہ کسے غور دے نام تے جنور سبا کردہ ہے او دیتے اللہ دی لعنت ہوئے وَلَعَنَ اللَّهُ مَنْ آوَا مُحْدِثًا جڑا کسے بتی نو ٹکانا دیندہ عزت دیندہ او دیتے اللہ دی لعنت ہوئے صحابائی کرام تے بتی تو اینی نفرت کر دے ابو داود چاندہ ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ انہوں نے ایک بندے نے آکے تے سلام پیش کر دیتا ہے حضرت فرماندے نے جدہ سلام تو مینو دینا پیا مینو پتا چلیا بندہ دین وے نوے کم کردہ ہے اگر او دین وے نوے کم کردہ ہے میری طرف نو سلام دا جواب نہ دیوی صحاباتیوں دا سلام ہی قبول نہ کر دے جڑا بدعت کردا دین میں نوے کام اللہ اکبر حضرات را باتیں توجہ کرے آجے ایتے ستوں کی گاؤں ہے ایتے ستوں کی گاؤں ہے قصور آ جائے میں کہنا نہیں لاہور آ جاوے نہیں پورے پاکستان دے شہر آ جان مدینہ پاک دے مقابلے دے اندر کچھ شہر نہیں مدینہ پاک جڑا سب تو اعلیٰ شہر ہے سب تو اعلیٰ مدینہ پاک جڑا سب تو اعلیٰ شہر ہے جتھے جا کے مسجد نبوی دے اندر ایک نماز پڑھیے تے رب العالمین 1000 نماز دا اجر عطا کر دیندہ ہے
مدینہ پاک حضرت علی رضی اللہ تعالیٰ انہاں نو نبی پاک علیہ السلام نے ایک صحیفہ دیتا سی لکھ کے جدوں یمن دے گورنر بنے نے صحیفہ نو کہندے نے جدے وچ ایک دو مضمون دیاں کچھ نصیحتاں ہون انہاں نو نبی پاک نے صحیفہ دیتا سی حضرت علی کہندے نے او دی اندر اے لکھیا سی مدینہ جیڑا آئر تو لے کے فلاں فلاں جگہ تک مدینہ ہے تے جیڑا بندہ مدینہ پاک دے اندر مدینہ حرم دے اندر جیڑا بندہ کسے بیتی نو ٹکانا دیندہ ہے یا جیڑا بندہ مدینہ پاک دے اندر کو بدت کر دے نبی پاک علیہ السلام فرماندے نے ذرا بات تے غور کر دے جایا جے میرے پیغمبر فرماندے نے فرمایا من احدث فیہا حدثا او آوا محدثا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین لا يقبل منه صرفا ولا عدل لا يقبل منه صرفا ولا عدل نبی پاک علیہ السلام فرماندے نے سنو اے عام شہر تے عام رہ گئے اگر کوئی بندہ مدینہ پاک دے اندر مدینے دے شہر اندر نبی پاک علیہ السلام دے شہر اندر اگر کوئی ایتھے بھی بدت کردہ ہے میرے پیغمبر فرماندے نے او دیتے اللہ دی لعنت فرشتیاں دی لعنت سارے لوکاں دی لعنت اوے عام تے عام شہر رہ گئے مدینہ جڑا پاک شہر ہے اوتھے بھی بدت کرے میرے نبی نے اوتھے بھی او دیتے لعنت پائی بدت مدینے دا نام لینا تے بڑا ہی شوق ہے آساں لگیاں مدینے نو جاوندیاں میری واری نہ آوے تا میں کی کراں نہ تو کے بیٹھا رہا جمعرات دے دل میں کوئی ختم نہ دواوے تا میں کی کراں کرنا کیا ساڑھے نہ رال ساڑھے نہ رال اسی انشاءاللہ تیرو سکنٹاں مدینے پہنچاواں گے کئی تو مدینے پہنچان دے نا دھوکھا کر کے آنکھیں بند کر لو ابھی آ رہا ہے مدینہ لو مکہ آ گیا ابھی مدینہ آ رہا آنکھیں بند رکھنا لو آ گیا مدینہ نظر اس کو آئے گا جو حلالی ہوگا ہون سارے ڈردے جھوٹ بولن ڈے کیڑا آنکھیں میں حرامی ہاں ڈردے جھوٹ بولی نالے اکھاں آ گیا مدینہ ویکھن والے بھی جھوٹے تے وکھان والے بھی پرلے درجے دے کذاب اسی اکھاں بند کر کے نہیں وکھاواں گے اسی تو مدینے پہنچاواں گے ایتھے بیٹھے ہاں تے اکھاں کھول کے اکھاں بند کر کے نہیں اکھاں کھول کے کیوں اسی اصل مدینے والے ہیں نہ کرو مجبور اور طرف میں ہوں دیوانہ مدینے کا لاکھوں شہر دنیا میں ہوں مستانہ مدینے کا کئی گاتے ہیں کی درباروں کے کئی شہروں کئی مزاروں کے ہر دم رہتا زباں پہ میری کیا خوب ترانہ مدینے کا اللہ اکبر زندہ باد آن مدینہ شان مدینہ سچ کہوں میری جان مدینہ پھر کہہ دیو گل مدینہ پاک دی ہو رہی ہے آن مدینہ شان مدینہ سچ کہوں میری جان مدینہ مدینے پہ صدقے میں قربان میں پروانہ مدینے کا ہن کو مولوی اٹھے گا کہے گا یہ تو میں بھی کہنا یہ تو میں بھی کہنا یہ تو میں بھی کہہ دینا آن مدینہ شان مدینہ سچ کہوں میری جان مدینہ مدینے پہ صدقے میں قربان میں پروانہ مدینے کا تے میں کہاں گا تیرا کہنا ہو رے ساڈا کہنا ہو رے وہ کہے گا ایک ہی میں کہاں گا مدینہ پاک دی گل کرنا ہے جے مدینہ پسند ہے تے مدینے جو آیا نظام کیوں نہیں پسند وہ کہے گا وہ کیویں میں کہاں گا
حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کانل آزان والا عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتین مرتین والاقامت مرتن مرہ. نبی پاک علیہ السلام دے زمانے اندر مدینے اذان دے دو دو کلمے کے جاندے تکبیر دا ایک ایک کیا جاندہ سوائے قد قامت الصلاۃ دے اللہ اکبر اشہدو ان لا الہ الا اللہ اشہدو ان محمد الرسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ. تکبیر دا ایک ایک کلمہ میں کہنا تو کہنا مینوں مدینہ میری جان پیارا آسان لگیاں اور جڑے مدینے دے نے دعوے کرنے اس مدینے دی اقامت تینوں کیوں نہیں پسند؟ پتہ چلیا تیرا دعویٰ جھوٹ ہے. تیرا دعویٰ آواز نہیں آئی. تیرا دعویٰ ساڈا سچا ہے. آن مدینہ شان مدینہ سچ کہوں میری جان مدینہ مدینے پہ صدقے میں قربان میں پروانہ مدینے کا. جب زباں پہ آتا ہے نام مدینہ تسکین ہے پاتا قلب و سینہ ہوتا معطر دماغ ہے میرا جب پڑھتا ہوں نام مدینے کا. کوئی حنفی مالکی کو جاتا ہے کوئی جھگڑا شفیع کا پاتا ہے. مجھے غرض نہیں کوئی فرقوں سے مجھے غرض نہیں کوئی فرقوں سے. کیوں؟ میں نے مذہب ہے مانا مدینے کا. تیریاں باشو کیا ہی باتاں. ایک تے ہوندہ ہے نا زردہ چلو ایکو کلر ہوندہ ہے ایک ہوندی ہے متنجن. کئیاں دا مذہب ہے متنجن. آپ کون ہوتے ہیں؟ ہم اصول میں اشعری ماتریدی ہیں. اچھا آپ اصول میں اشعری ماتریدی ہیں. اصول یعنی عقیدے چ. اچھا آپ پھر ہاں ہم فروعات میں حنفی ہیں. اچھا جی فروعات اندر حنفی ہو گئے. آگے ہاں ہم عمل میں صوفی بھی ہوتے ہیں. کیا بات ہے متنجن. تے ساڑھے تو پوچھے تسی کون ہو؟ اسی کہاں گے اصول اندر بھی محمدی فروعات اندر بھی محمدی عمل اندر بھی محمدی. ہوں یہ گلاں دی تانوں سمجھ نہیں میں سمجھانا. صحابہ تابعین تبع تابعین دے زمانے چ نا کچھ فرقے اٹھے سن. جبریہ اپنا قدریہ تو بعد جبریہ. پھر فرقہ اٹھیا معتزلہ معطلہ. اسی طرح مرجیہ ایک قسمہ نے. ایک نے قرآن و سنت تو ہٹ کے گل کڈی. مثال دے طور تے بات توجہ کر دے ڈایا جے. اور اے اشعری ماتریدی جڑے ہوئے نے نا اے اہل و سنہ نہیں ہوئے. اے مرجیہ چو نے. اشعری امام نے دو ماتریدی تے اشعری. اے مرجیہ چو نے معطلہ چو انہاں چو نے اپنا معتزلہ چو جنہ دا عقیدہ سی کہ قرآن اللہ دی کلام نہیں مخلوق ہے. اور ہون بھی انہاں دا عقیدہ یہی ہے. ہون بھی یہی ہے. پھر اللہ تعالیٰ دے وجود باری تعالیٰ دے بارے ساڈا اہل سنت دا کی عقیدہ ہے؟ اللہ تعالیٰ دی صفات اللہ دی صفات ذاتیہ صفات فعلیہ معلوم نے قرآن و سنت چو. والکیف مجہول انہاں دی کیفیت سانو تے باس کرن دی لوڑ نہیں. نہ اسی دی کیفیت تعویل کر سکنے ہیں. کیوں؟ تعویل و تعویل بدعتن او دی تعویل کرنا بدعت ہے. والایمان واجب او دے ایمان لے ہونا واجب ہے. مثلا میں مثال دینا
مثال دے طور تے اسی کہاں حضرات توجہ فرماندے جایا جے اسی کہنے ہیں کہ اللہ رب العالمین دی ذات ہے، اللہ دی ذات نور ہے، کتھے وے الرحمن علی العرش استوى، اللہ دی ذات عرش عظیم تے وے مستوی ہے۔ ہونے سانو سوال کرنا لے پتہ ہونا تو انہوں حنیف قریشی نے گل کہی سی، سوشل میڈیا تے جب یہ کلپ موجود ہے، دیکھو جی یہ ٹیبل ہے، یہ میں موبائل رکھتا ہوں، میں کہتا ہوں ٹیبل بڑا ہے، موبائل چھوٹا ہے، موبائل کا سائز چھوٹا ہے، ٹیبل بڑا ہے، بھائی بتاؤ اللہ کا عرش اللہ کی ذات سے بڑا ہے یا چھوٹا ہے؟ اللہ کی ذات پوری آئی ہے یا نہیں؟ اساں کیا تو گمراہ ہے، تو ظالم ہے، تینوں پتہ نہیں اہل سنت عقیدہ کی ہے؟ والکیف مجہول، شریعت کی کہہ رہی ہے، اہل سنت عقیدہ کی کہہ رہا ہے؟ اللہ دی ذات، اللہ دی صفات ذاتیہ، صفات فعلیہ جویں آن جویں ذکر ہون اوویں من لو، او دیاں وضاحتاں تانوں طلب کرن دی ضرورت نہیں۔ اللہ عرش عظیم تے مستوی ہے، کوئی کہے بیٹھا ہے سانو نہیں پتا، لیٹے ہے نہیں پتا، شد اپنا کی کر رہا ہے نہیں پتا، جس طرح او دی شیان شان ہے اس طرح عرش عظیم تے مستوی ہے۔ لیکن اشعری ماتریدی دے قائل نہیں، اور جتنے غیر اہل حدیث نے اس وقت سب اپنے اپنوں اشعری ماتریدی کہلاندے نے عقیدے اندر، اور عقیدے اندر امام ابو حنیفہ دے بھی دشمن نے۔ امام ابو حنیفہ عقیدے اندر ساڑھے نال نے عقیدے چھ۔ حضرات را ہن بات توجہ فرما دے رہا جے، آج تھوڑی ٹھنڈ آ لیندے ہو نا، پھر اتھے کہ انشاءاللہ تعالیٰ تربیتی نشست رکھاں گے عقیدے تے، تھوڑی اکھاں کھل جن گیا تو انہوں بھی کہیں پتہ نہیں بھی عقیدہ کی ہے۔ انشاءاللہ عقیدے دی نشست رکھاں گے، کلے کلے بندر سوالات دیتے جان گے عقیدے دے، مت مار دیو بتیاں دی عقیدے دے سوال کر کر کے۔ قرآن پاک جی اللہ دی مخلوق ہے، کلام نہیں، ساڈا عقیدہ قرآن اللہ دی کلام ہے، اللہ دی صفت مخلوق نہیں، اللہ دی کلام۔ حضرات ان بات لمبی نہ ہو جائے، جبنر بات آگیاں میں کہہ گیا، ان بات نہ توجہ فرما دے جایا جے۔ نبی پاک علیہ السلام فرما دے نے جیڑا مدینہ پاک دے اندر بھی بدعت کردہ ہے یا بیتی نو ٹکانا دیندہ ہے، نبی پاک علیہ السلام فرما دے نے وہ دیتے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، ساریاں لوکاں دی لعنت۔ ان بات نہ توجہ کر دے جایا جے، بات عرض کر رہے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیتی تے لعنت پائی ہے۔ پھر ہور ایک حدیث سن دیا جایا جے، نبی پاک علیہ السلام فرماندے نے بدعت دے کنے نقصان نے، فرمایا انی فراتکم علی الغوز، میں تواڈے تو پہلا قیامت دے دن حوض کوثر تے جاواں گا، تواڈا میں انتظار کراں گا، میں تواڈا میزبان ہوواں گا، تسی میرے مہمان ہووگے۔ لیکن کیڑے جڑے بیتا نہیں کر دے، جنہ دین وے نوے نوے کم کیتے، پیسے بھی لائے، ٹائم بھی لایا، محنت بھی کیتی، تے تکے پہ گئے حوض کوثر تو۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں اپنے مہماناں نو پانی پلاندہ ہوواں گا، حوض کوثر دا پانی پلاندہ ہوواں گا، ایسے دوران دور ایک ٹولا مینوں نظر آوے گا، کیونکہ گروپاں دے گروپ گروہاں دے گروہ میرے کول پانی پین آن گے، ایک ٹولا آئے گا وضو والے ادا چمک دے ہون گے، میں انہاں نو پہچان لگا، مینوں پہچان لین گے، جدوں میرے قریب آن لگن گے، میرے تو انہاں دے درمیان دی اندر کاوڑ کھڑی کر دیتی جائے گی۔ حضرات قیامت دا دینے ہر بندے نو پیاس لگی ہے، پسینہ آئے ہے، پسینے وے لوگ ڈبے نے، سورج ایک میل تے وے، زمین تپی ہوئی، پیاس نہ لوکی تڑپ دینے، کوئی نیو وارو بندا
ਜਿੰਦ ਨੂੰ ਮਾਨੀਦਾ ਲੱਗੀਏ ਤੇ ਕੁੱਟ ਮਿਲਦਾ ਨਹੀਂ ਪਾਣੀ ਦਾ ਹੌਜ਼ ਨਜ਼ਰ ਆਵੇ ਨਬੀ ਹੱਕਾਨੀ ਦਾ ਪਰ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਕੀ ਕੌਸਰ ਕੀਮਤ ਕੀ ਲਾਈ ਆ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨ ਨੂੰ ਸਰਵਰ ਅਹਮਦ ਨੂੰ ਆਈ ਆ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨ ਨੂੰ ਸਰਵਰ ਅਹਮਦ ਨੂੰ ਆਈ ਆ ਪਰ ਪੇ ਜਾਮਨ ਲੋਕੀ ਤਰਫ ਤਾਲਾਬ ਦੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਮਨ ਯਦਬੋਂ ਪੇਸ਼ ਜਨਾਬ ਦੇ ਪਰ ਪਹਿਲਾ ਵੇ ਸਾਕੀ ਪਰ ਪਹਿਲਾ ਵੇ ਸਾਕੀ ਜਾਮ ਸ਼ਰਾਬ ਦੇ ਪੀਂਦਿਆਂ ਰੌਣਕ ਚਿਹਰੇ ਤੇ ਆਈ ਆ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨ ਨੂੰ ਸਰਵਰ ਅਹਮਦ ਨੂੰ ਆਈ ਆ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨ ਨੂੰ ਸਰਵਰ ਅਹਮਦ ਨੂੰ ਆਈ ਆ ਆਇਆ ਇੱਕ ਟੋਲਾ ਚਿਹਰੇ ਚੰਦ ਨੂਰਾਨੀ ਨੇ ਮੋਮਿਨਾ ਵਾਲੀ ਪਾਇਓ ਪੂਰੀ ਨਿਸ਼ਾਨੀ ਨੇ ਪਿਛਾਂ ਹਟਾਇਆ ਅੱਗੋਂ ਪਿਛਾਂ ਹਟਾਇਆ ਅੱਗੋਂ ਮਲਕ ਗੇਰਾਮੀ ਨੇ ਕੁਦਰਤ ਥੀ ਮੌਲਾ ਵਿੱਚ ਕੰਧ ਟੇਕਾਈਆਂ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨੋਂ ਸਰਵਰ ਅਹਮਦ ਨੂੰ ਆਈਆਂ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨੋਂ ਸਰਵਰ ਅਹਮਦ ਨੂੰ ਆਈਆਂ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੀ ਗੱਲ ਆਣ ਦਿਓ ਮੇਰੇ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਉਹ ਸਰਵਰ ਇਹ ਨਹੀਂ ਉਹ ਉਮਤ ਤੇਰੀ ਸਰਵਰ पे आ रहा अल्लाह अकबर ओ राजपूत पटियो बोलो ये तुहाडे राजपूत ने वेखो मोती परोए जे मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह इंज दे राजपूत बनिया करो दीन दियां खिदमतां करन वाले दुनिया फिर साडा पेट लग्या चलो ते साडियां जरूरतां ने ना पूरियां करनियां ने लेकिन इहो जे बनो दीन नाल प्यार करन वाले पहले भी करते हो अल्लाह तुहानू मजीद दीन नाल प्यार करन दी तौफीक देवे ये नहीं कि पहले नहीं करते पहले भी करते हो लेकिन विच विच किते सुस्तियां कर जाते हो सुस्तियां छड्डदे हो अल्लाह ताला मेहनत कबूल करे साडे मौलाना अमीन हैदरी साहब भाई ज़काउल्लाह साहब नवीस साहब इस तरह मुबशर साहब और दीगर अहबा माही इमरान आबिद साहब नाले दुआ भी करो अल्लाह ताला साढ़े भाई इमरान आबिद की शादी मुबारक करे हक कंजूस होने ते आमीन कह दियो अल्लाह ताला उन्हें नेक साले हो नरीना औलाद देवे अल्लाह ताला उन्हें चोखे सारे पुत्र देवे जेडे सारे आलम बना देन तुसा पता नहीं बनाने नहीं बनाने वो इंशाअल्लाह बनाएगा बब्बर शेर हजरात बात अल्लाह उन्होंने शादी खैरो बरकत वाली करे दुनिया की किसी नेमत की थोड़ ना आंदे हजरात बात तवज्जो फरमांदे डाया जे मेरे दोस्तां ते वीरां जरा बात तवज्जो करिया जे फरिश्ते की कहणगे ए नहीं उम्मत तेरी सरवर पे आ रहा बाग रसूला तेरा इन्ना उजाड़िया दीन विर कड बिदता दीन बेगाड़िया ऐसा आखिर ने मादा पढ़ दे अंदर गुमराहिया चिट्ठी आसमानों सरवर अहमद नो आईया चिट्ठी आसमानों सरवर अहमद नो आईया आका फरमान के अच्छा ये ओ ने इन्हां दियां शक्लां वेखो नमाजी रोजेदार शक्लां नेकी वालियां लेकिन मेरे दीन वे नवे नवे काम सोहकन ले मन गशराबादी फरमाया इन्हों मेरे तो दूर कर दियो जिन्हों ने मेरे दीन दे अंदर तब्दीलियां की ने आ गए ने मौलाना अबू बकर माविया जे नहीं याद मैनू दसो मैं टुरया रहांगा अज बुढ़े बारे ना मैनू ना ताना मारिया आहो मुबशर साहब सारे कह रहे सन हैदरी साहब वो जे बच्चे ने माशाल्लाह वट कट देंदे ने ते तुसी मां क्या फिर अच्छा सोचा हाँ जी तवज्जो मेरे दोस्तां ते वीरां रब्बां ते तवज्जो फरमांदे डाया जे ए सवाल आया जुमा की तकरीर अलहदा करके आखिर में दोनों खुतबे दुरुस्त हैं तकरीर के बाद अजान पढ़ने बिल्कुल शरीयत अंदर नवा काम है सही मुस्लिम पढ़ो नबी अलैहिस्सलाम मिंबर ते तशरीफ ले आंदे मुअज्जिन अजान पढ़दा नबी पाक अल्लाह दी हम्दो शना बयान कर दे
حمد و ثنا بیان کرن تو بعد آپ سورہ سواد یا سورہ قاف دی تلاوت کر دے، پھر آپ واضح و نصیحت کر دے، پھر آپ نے کو لشکر تشکیل دینا امداد دین دے، پھر نبی علیہ السلام اللہ دی حمد و ثنا کر کے بیٹھ جاندے، پھر تھوڑے جے وقفے تو بعد کھڑے ہوندے، پھر اللہ دی حمد و ثنا بیان کر کے مختصر کچھ باتاں کر کے پھر آپ ممبر تو نیچے اتر دے، نماز پڑھا دے۔ اے نبی پاک دی سنت ہے، جن نے انہوں خطبہ کیا جائے گا، انہوں واز کیا جائے گا، انہوں تقریر کیا جائے گا۔ اے جڑا اسی پڑھ دے نا الحمدللہ نحمدہ ونستعینہ، کئیاں لوکاں انہوں خطبہ کیا دیتا ہے، وہ بھائی یہ تے اللہ دی حمد و ثنا ہے۔ نبی پاک ہر حاجت دے وقت اللہ دی حمد و ثنا پڑھیا کر دے، لہذا عربی اندر خطبہ، خطاب، تقریر، واز ایکو چیز دا نام ہے۔ توجہ ہے بھائی، توجہ میرے والد نبی نے، آدمی نے، معذور نے۔ خطبہ، خطاب، واز، تقریر ایکو چیز دا نام ہے، الگ نہیں۔ تے جے کوئی مولوی انج کردا ہے، پہلو بہ کے کر لی گھنٹہ تقریر، پھر اٹھیا چاروی کہہ بانگ، پھر اٹھ کے 2 خطبے پڑھے، انہیں 3 خطبے بنا لینے، کیونکہ تقریر بھی خطبہ ہے۔ جمعے دے خطبے 2 نے، انہیں 3 بنائے، دین میں نواں کم کیتا، بدعت کیتی، ایسے بدتی پیچھے توڑا جمعہ نہیں ہوئے گا۔ جڑا بدعت کرتا ہے یا یہ تقریر ثابت کرے، ثابت کرے تقریر، نبی علیہ السلام حمد و ثنا تو بعد وہ وچ ہی تقریر کر دے، واز کر دے، الگ دا مقصد کی 3 خطبے بنا لے۔ ہاں جی عرض کر رہے ہیں، اے ہوئی گلاں ہو رہی ہیں دین اندر نویں نویں کام۔ تو بھائیو بڑے اختصار نہ عرض کیتا ہے، دین اندر نویں کام کرن تو رک جاؤ۔ اللہ دے بندیو، حضرت امام مالک رحمہ اللہ کہندے نے دین میں نویں کام او کردا ہے جنہوں نبی پاک تے اعتبار نہ ہوئے، او نویں کردا ہے۔ تے جنہوں نبی پاک تے اعتماد ہے کہ نبی پاک نے جمعے دے 2 خطبے دیتے نے، سانوں 2 ہی بڑے نے، تیجی تقریر دی لوڑ۔ جنہوں نبی پاک تے اعتبار ہے وہ تیجی تقریر کردا، جنہوں نبی پاک تے اعتبار ہے وہ کہندا 2 عیداں بڑیاں نے، عید الاضحیٰ تے عید الفطر 2 ہی بڑیاں نے، تیجی عید میلاد بنان دی لوڑ۔ جنہوں نبی پاک اتے اعتماد ہے وہ کہندا جشن میلاد دا جلوس کڈن دی لوڑ۔ ہاں دنیا داری دے معاملے کوئی احتجاج ہے، جلوس کر لو، احتجاج ہے، احتجاج کرنا جائز ہے باہر، کیونکہ وہ دین نہیں، وہ دین نہیں۔ اگر سعودیہ پاکستان اپنا ملک بناندہ کو سالانہ دن بناندہ ہے، حالانکہ تہوار ٹھیک نہیں، لیکن پھر بھی کوئی بناندہ ہے، انہوں دین سمجھ کے نہیں بناندہ، دنیا سمجھ کے بناندہ ہے۔ پاویں سعودیہ منائے تے پاویں 14 اگست پاکستان منائے، دین سمجھ کے نہیں، دنیا سمجھ کے۔ تے جشن میلاد، محفل میلاد، عید میلاد، جلوس میلاد، یہ بدعت اس واسطے وے ان دنیا نہیں، ان دین سمجھ کے دین وے نواں کم کیتا جا رہا ہے۔ یہ دے چو رک جاؤ، باز آ جاؤ، وگرنہ اعمال برباد ہو جان گے۔ اللہ میرا توڑا خاتمہ ایمان تے کرے۔ آخر دعوانا ان الحمدللہ۔ سلام سوال تسی سماعت فرما لیا جی۔ جدو سجدہ کرنا ہے، سجدے دا طریقہ، سجدے دی حیت، سجدے دی کیفیت کیا مرد عورت دی ایکو ہی ہے؟ امام ابو داود رحمہ اللہ نے جڑی ابو داود لکھی ہے نا، جڑا درسی نسخہ ہے، یہ دے نال ہی مراسیل ابی داود چھوٹا جا رسالہ ہے، وہ نال اٹیچ ہے۔ مراسیل کہندے نے مرسل روایت کہ تابی کبے کالا رسول اللہ، صحابی نہیں، تابی نے نبی پاک نو ویکھیا نہیں، ملاقات نہیں، ایمان دی حالت اندر بعد وچ۔ ہن تابی نے جدو نبی پاک نو ویکھیا ہی نہیں تو کالا رسول اللہ کیویں کہہ رہا ہے؟ وہ دا حق بندہ دسے میں فلانے صحابی تو سنیا ہے۔ جدو تابی ڈائریکٹ کبے کالا رسول اللہ، وہ مرسل روایت ضعیف ہے۔ امام ابو داود نے وہ ضعیف روایتاں کٹھیاں کر کے دا نام رکھیا مراسیل ابی داود۔ وہ دے وچ ایک ضعیف روایت ہے کہ مرد سجدہ کرے تے اپنیاں کونیاں نو کھڑیاں رکھے، علیحدہ رکھے، کمر کھڑی رکھے، عورت جڑی ہے زمین نال بچھ کے پیٹ نو بچھا کے سجدہ کرے، اور روایت سمدن ضعیف۔ دوسری روایت طبرانی وچ ہوندی ہے،
وہ بھی سندن ضعیف، ابن ابی شیبہ بھی ہوتی سندن ضعیف۔ صحیح روایت کی ہے مرد تے عورت دی نماز دے طریقے دا کوئی فرق کسے صحیح سند چو ثابت نہیں، طریقہ مرد ہوئے عورت ہوئے نماز پڑھن دا اکو ہے۔ ہاں اگر کوئی کہے لو جی مرد نو حکم ہے مرد تے ننگے سر بھی پڑھ سکتا ہے لیکن عورت سر نو ٹکے، بھائی وہ نماز دا طریقہ نہیں، وہ سطر ہے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ نماز دی سطر دی گل نہیں ہو رہی، نماز دے طریقے دی گل ہو رہی ہے۔ جس طرح مرد نو حکم ہے اپنیاں کونیاں کروٹاں تو علیحدہ رکھے، کمر چک کے رکھے، سجدہ کرے، اسی طرح عورت بھی کمر چک کے رکھے، اسی طرح وہ بھی اپنیاں کونیاں نو پہلوان تو علیحدہ رکھے۔ یہ ہوئی طریقہ مرد دا، وہی طریقہ عورت دا۔ اسی طرح ہاتھ بنن دا طریقہ مرد دا بھی وہی سینے تے، عورت دا بھی وہی سینے تے۔ صحیح سند دے نال عورتاں دے الگ سینے تے ہاتھ بنن دی کوئی وضاحت نہیں، ایک کوئی حدیث ہے مرد اور دونوں دے واسطے۔ جی اور کوئی سوال؟ نماز تو بعد، فرضی نماز تو بعد اجتماعی دعا نبی رحمت علیہ السلام تو کسی بھی صحیح سند تو ثابت نہیں، دین میں نیا کام ہے، کیونکہ دعا عبادت ہے۔ الدعا هو العبادہ، عبادت دی اصل حرمت ہے۔ تمام عبادت حرام، صرف وہ عبادت جائز جڑی اللہ تے دے رسول تو ثابت ہے۔ عبادت دی واری آوے ثبوت دی دلیل منگی دی ہے۔ نماز تو بعد اجتماعی دعا ہاں ایک ہے، جیسا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھا رہے، صحابی نے کیا یا رسول اللہ دعا کرو بارش ہوئے، کیا بڑا پہ گیا، آپ نے ہاتھ چکے، صحابہ نے ہاتھ چکے، آپ نے دعا کی تھی اجتماعی، صحابہ نے کی تھی۔ اگر کسی نے ضرورت ہے قاری صاحب مولانا صاحب وہ جمعے دے وچ کرا لے، نماز تو بعد کرا لے، جلسہ ہو رہا ادو کرا لے، کسی جگہ کرائے، میری فلانا مریض ہے بیمار ہے یا سارے دعا کر دیو اللہ شفا دے۔ اس حدیث دی روشنی چ کسی دے کہن تے او دی حاجت دی دعا کرانی جائز، لیکن کوئی کہے ویسے کہے بیماروں ماتے دعا کر دیو، وہ کیڑا بیماری دس ویسے کر دیو، نہیں کرنی۔ خاص اپنی حاجت کہے میرا فلانا بیمار ہے یا میرا فلانے نو اے مسئلہ بن گیا یا ساڑھے تے فلانی مشکل آئی ہے، بھئی ساڑھے واسطے دعا کر دیو، پھر دعا ہے۔ وگرنہ دعا امام ابن تیمیہ رحمہ اللہ نے بدعت دا فتویٰ لایا ہے۔ جی میں وہ اس کیتا ہے نا، اگر کو کہے اگر کسی نے تو انو اپنی میں کئی مطلب فون آ جاندے نے کہ ایتکا بھی آیا سی کہ ساڑھا ایک مریض نہ ہسپتال داخل ہے تے آپریشن ہے تے قاری صاحب جمعے تو بعد نہ دعا کرایا جے اللہ تعالیٰ انہوں شفا دے۔ میں کہتا میں کبھی اس طرح اپیل آئی ہے تے دعا کر دیو، ٹھیک ہے۔ جدوں کو کبھی کو حاجت پیش کرے پھر دعا جائز ہے، تے جے کہ نہ کبھی پھر سن بچنا چاہیے۔ تو ٹھیک ہو گیا جی؟ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔